یہ جڑی لالاں دی جوڑی ہے نا کائنات وچ انہاں ورگی جوڑی ہے ہی نہیں۔ ایک دا نام سید حسن مجتبیٰ ہے، ایک دا نام حضرت مولا حسین ہے۔ میں جملہ بولن لگا جے تانوں سمجھ آوے تو پھر بولیا جے۔ وڈے دے متعلق حضور نے فرمایا میری امت دا سردار ہے۔ سارے بندیاں نو سمجھ نہیں آئی، اے میری امت دا سردار ہے۔ اس جملے نو سمجھو چونکہ وقت دی ضرورت ہے۔ حضرات کئی بندے سید حسین دے نا دے 40 دن گزار لیندے نے، لیکن سید حسن نو نظر انداز کر دینے۔ سنیا تینوں سلام ہوئے، تو جویں مولا حسین دا غلام ہے ایویں او دے بڑے ویر مولا حسن دا بھی غلام ہے۔ ماشاءاللہ جی کیا بات ہے، بزرگ بھی آئے نے ان نظر پہ ہی میری ماشاءاللہ۔ حضرات توجہ، حضرت حسن مجتبیٰ انہاں نو سرداری لبی کیویں؟ حضور نے فرمایا میرا حسن 2 گروہ میں صلح کرائے گا۔ دنیا دے اٹھے دیکھو الیکشن لڑن تو بعد پھر پارلیمنٹ چ پہنچ دینے، پارلیمنٹ چ الیکشن ہوندے نے، پھر وزیر اعظم سلیکٹ ہوندا ہے، پھر حکومت لبدی ہے۔ میں بڑا آہستہ جے جملہ بیان کرن لگا تانوں سنان دے ہاں، مینوں جملہ سنا کے تواڈے بولن تے سمجھ آونی ہے تسی کنے کو باشعور ہو۔ پھر وزیر اعظم سلیکٹ ہوندا ہے، حضرات سپیکر سلیکٹ ہوندا ہے، اوتھے الیکشن ہوندا ہے اسمبلی دے اندر، پنجاب دی اسمبلی ہوے پھر قومی اسمبلی ہوے جتھے بھی ہوے الیکشن ہوندا ہے، انہاں دا بھی الیکشن ہوندا ہے، اوتھے پھر وزیر اعظم تے سپیکر دا اعلان ہوندا ہے۔ ساری دنیا یہ ہوئی نظام ہے کہ پہلا نیچے عوامی الیکشن، پھر اتے جا کے اسمبلی الیکشن، پھر سرداری لبدی ہے، پھر حکومت ہوندی ہے۔ حکومت دی ایک مدت ہوندی ہے 4 سال 5 سال، پھر اس کے بعد دوبارہ الیکشن ہے۔ میں صدقے جاواں مصطفیٰ دے اس نواسے تو اپنی حکومت معاویہ نو دے چھڈیے، حضرت معاویہ نو حکومت دے چھڈیے، پر سرداری پھر بھی مولا حسن دی چولی وچ رہ گئی ہے۔ حکومت دے کے بھی سرداری کدے کو لے مولا حسن کو، حضرت امیر معاویہ نے حکومت دیتی، حضرات سرداری کدے کو لے حضرت امام حسن دے کو لے۔ کیوں سرداری انہاں دے کو لے؟ چونکہ حضور نے فرمایا سی اے 2 گروہ میں صلح کرائے گا، میرا پتر امت دا سردار ہے۔ صوفی جی تجھے نہیں بولے، میں تو نہیں تم دعوت دیتی کہ میری تقریر ایتھے بہ کے سنو۔ میں مزاجی طور تے بہت کوڑا آدمی ہاں، میرے کو لو بندہ پوے نہیں تسی اج جو مرضی کرو، کدی کدی مینوں کر لیندیا کرو۔ اج یاری مینوں آندے نے کسے نہیں تسی بھی ساڈے ہی ہو نا، کوئی بغانے تے ہے نہیں، اس واسطے مسکرا کے بیانا۔ ایتھے فرنٹ سیٹ تے او بندہ پوے جڑا بولن جوگا، جڑا بولن جوگا نہیں مسیتے ورگے اندر ہو کے پوے، اوتھے اندر وڑ کے بہ جائے چپ کر کے تقریر سنے۔ ایتھے او بندہ پوے جڑا بولن جوگا ہے۔ باقی بندے میں بالکل اے ساڑھے سنی چپ رہ گئے نے تے گستاخ بد گئے نے، تے جے سنی بول دے رہن تے کوئی نبی دا گستاخ پیدا بھی نہ ہوئے، نہ کوئی صحابہ دا گستاخ پیدا ہوئے، نہ کوئی اہل بیت دا گستاخ پیدا ہوئے، نہ کوئی اولیاء دا گستاخ پیدا ہوئے، نہ کوئی قرآن دا گستاخ پیدا ہوئے۔ اوہ سنی بول دا روے تے ماں پیا دا گستاخ بھی پیدا نہیں ہو سکتا۔ سنی جو بریں گے اس لئے توجہ دے میں عرض کر رہا ہوں حضرت حسن مجتبیٰ سرداری سبحان اللہ سرداری حضرت مولا حسن کو لائی۔ حضرت حسن ساری امت سردار نے، اے واقعت جانا ہے جنہیں مصطفیٰ دی امت نو بچایا ہے، حضور دی امت نو بچایا ہے، سرکار دی امت نو بچایا ہے، ساری امت نو بچایا ہے۔ حضرت حسن مجتبیٰ نے حکومت دے کے بھی بچایا ہے، حسن مجتبیٰ نے صلح کرا کے بھی بچایا ہے۔ تو میں عرض کر رہے ہیں سرداری جڑی ہے وہ حضرت مولا حسن کو لے۔ اچھا ویسے تسی بندے سیانے بیٹھے ہو، میں گل کرن لگا جنوں میرے نبی نے مدینے دا گورنر بنایا ہے وہ اج بھی گورنر ہے۔ اج بھی گورنر ہے، سارے دا گورنر لے جاندے نے، پر جنوں سونا بنایا ہے سوفی جی پھر نہیں تسی بول دیں، نہیں سر نہیں لانا، بولنا تھوڑا جا، بولو گے تو مزہ آئے گا۔
ہے اللہ اکبر کبیرہ، جنوں حضور گورنر بنان سید الشہداء حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، اے میرے نبی نے آکھیا میرا چچا مدینے دا گورنر ہے، حضرت امیر حمزہ آج بھی گورنر، جنوں نبی گورنر بنائے ہو گورنر ہے، کہ جنوں نبی سردار بنائے ہو قیامت تک مولا حسن سردار ہے۔ حضرت حسن امت دے سردار نے، اچھی بولو حضرت حسن امت دے سردار نے، حضرت حسن مجتبیٰ نے حضرت امیر معاویہ نے صلح کی تھی، ساڑھی بھی صلح ہے، حضرت حسین پاک نے یزید نال جنگ کی تھی، ساڑھی بھی جنگ ہے، اور جیڑا انہاں نو چنگا لگے سانو بھی چنگا لگدا ہے، جیڑا انہاں نو برا لگے سانو بھی برا لگدا ہے، جنہاں نال انہاں دی صلح ہے انہاں نال ساڑھی بھی صلح ہے۔ کئی بندے علموں اگاں ٹر گئے نے، علم تو اگاں ٹپ گئے نے، علم میں جو چیزاں نہیں جڑیاں انہاں کول نے، اور ظالم انسان جہدے نال مولا حسن دی صلح ہے اودے نال ساری امت دی صلح ہے، تے جہدے نال مولا حسین دی ناراضگی ہے اودے نال ساری امت دی ناراضگی ہے۔ اسی یزید تے لعنت پانے ہاں، جیسی یزید نے سید حسین نال ٹکر لئی ہے۔ میں نے ایک بندہ نے چشتی، میں کہا آندھا تیرا مزاج بڑا گرم ہے، اے یزید تے لعنت نہیں پانی چاہیے دی، میں کہا کیوں تیرا ابا لگتا ہے؟ آندھا چشتی صاحب تواڈے نال تے گل ہی نہیں کرنی چاہیے دی، میں کہا تینوں کنے کیسی کار تینوں نہیں پتا؟ او بھائی جی اسی تے حسین دے نا تو مرن نو تیار ہاں، اسی صرف زخم لان نو تیار نہیں، اسی مرن نو تیار ہاں۔ سمجھے تسی کو نہیں میں گل بڑی دور دی کر گیا ہے، بڑی توجہ دی آجے حضرات، توجہ، اسی سید حسین دے نا تو مرن واسطے تیار ہاں، توجہ ہوئے بڑی قابل غور۔ آندھا یزید دے معاملے چ تسی تھوڑے جے جذباتی ہو جاندے ہو، لعنت نہ پایا کرو، میں کہا کیوں؟ آندھا تسی من دوسو تسی وڈے ہو کہ امام اعظم ابو حنیفہ وڈے نے، میں کہا وہی وڈے نے، وہی وڈے نے امام نے، اسی انہوں نے مقلد ہاں۔ آندھا انہوں نے انہوں نے سکوت اختیار کیتا ہے، سکوت اختیار کیتا ہے، تو تسی بھی سکوت کرو، میں کہا انہوں نے حوصلہ ایسی ساڈا نہیں، پہلی گل دے گئے، آندھا توڑا کیوں نہیں؟ تو میں کہا تینوں پتہ ہو نا سکوت کیوں اختیار کیتا ہے؟ آندھا دسو کیوں کیتا ہے؟ میں کہا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ نے کوئی جننے مسائل آئے نے، آپ نے ہر مسئلے دا جواب دیتا ہے، جے کوئی شرابی دا متعلق پوچھا گیا تو آپ نے حد بیان کیتی ہے، بے نمازی دا متعلق پوچھا گیا تو آپ نے حد بیان کیتی ہے، کسی دا مال کھان لو گل کیتی تے حد بیان کیتی ہے، جیدے تے حد بیان ہو جائے انہوں سزا لب جائے، وہ بندہ صاف ہو جاندہ ہے، پاک ہو جاندہ ہے، بخشش ہو جاندی ہے، جیدے تے حد نہ لگے، نہ وہ صاف ہوندہ ہے، نہ وہ پاک ہوندہ ہے، نہ وہ کی بخشش ہوندی ہے۔ ایک مسئلہ آیا، کسی نے پوچھا امام اعظم ابو حنیفہ سے، دو مسئلے نے جیدے تے امام اعظم ابو حنیفہ نے سکوت اختیار کیتا ہے، سن لو، کسی نے پوچھا جناب کوئی بندہ مان اور زنا کرے وہ دے واسطے کی حکم ہے، شریعت کی آندھی ہے، امام نے سکوت اختیار کیتا، بولے ہی نہیں، چپ رہے، آپ نے جواب نہیں دیتا، لب نہیں کھولے، سکوت اختیار کیتا، پتہ کیوں؟ اے دے اتے حد لگ دی نہیں، کیونکہ اے عمل ہی ایسا کر بیٹھا ہے، نہ توبہ ہے، نہ ایدی بخشش ہے، نہ انہوں معافی ہے، نہ اے صاف ہو سکتا ہے، نہ اے پاک ہو سکتا ہے۔ اس واسطے امام نے، امام اعظم ابو حنیفہ نے اس واسطے سکوت اختیار کیتا، جیڑا مان الزنا کرے نہ وہ صاف ہو سکتا ہے نہ پاک ہو سکتا ہے۔ حضرات جیڑا مان الزنا
टक्कर लवे ना वो साफ हो सकता है ना वो पाक हो सकता है। इस मसले को समझ गए कि मैं दोबारा देते लब कुशाई करा। ओ भाई जी सैयद हुसैन तुसी की समझते हो? ये कोई मामूली हस्ती है? ये बड़ी अजीम हस्ती है। इन्हां दी मुहब्बत तो मवद्दत तो बगैर ईमान नहीं रहिंदा। ते जे इन्हां नाल कोई टक्कर लवे ना ओदी बख्शिश है ना ओदी कोई माफी है। इस वास्ते मेरे इमाम ने यजीद के मुतल्लक भी सकूत इख्तियार किया। ये दो ही मसले ने जिहदे ते इमाम दा सकूत है। ओ भाई जी हद उथे लांदे ने जिथे बंदे दी सजा मुकर्रर होवे, तौबा हो जाए, बख्शिश हो जाए, माफी मंग लवे। ये दोवें ही बंदे ना इन्हां दी तौबा कबूल है ना ये साफ हो सकते ने ना ये पाक हो सकते ने ना इन्हां दी बख्शिश हो सकती है। सुनिया तेनू सलाम होवे, तू सैयद हुसैन दा भी नौकर है, वालिदैन दा भी नौकर है। लानत होवे उन्हां ते जिन्हां नूं यजीद बड़ा चंगा लगदा है। चलो मैं आहिस्ता जा कह लेना, तुहानूं समझ आ जाएगी। जेड़ा यजीद दा हमैती है ओदे जिंदगी ते भी लानत, ओदी मौत ते भी लानत, ओदी कब्र ते भी लानत, ते जेड़ा हुसैन दा हमैती है ओदी जिंदगी ते भी रहमत। अल्लाह क्या बात है, वाह। ओदे मरण ते भी रहमत, क़यामत नूं उठन ते भी रहमत। हुसैनिया जिंदाबाद, हाथ उठा के बोले हुसैनिया, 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 यजीदिया, नारे हैदरी। हुण तुसीं दौरे हाज़र दे अंदर आस्थाने थोड़ी जी नज़र मार लो। जेड़े शेख कामल ने सिर्फ उन्होंने वाल 2 नंबर पीरां वाल मैं ध्यान नहीं थोड़ा कराना चाहता। वो अगले सोशल मीडिया ला के सुन लिया जे मैं बड़ा कुछ 2 नंबर पीरां दे मुतल्लक आखे वो तो सुन लिया जे। हुण सिर्फ जिहड़ी गल करन लगा वो शेख कामल, जिन्नू शेख कामल गुरती देवे वो पूरा खानदान फुलिया नहीं समांदा, ते जिन्हां गुरती हसनैन दा नाना आप देवे। चलो तुसी होर थोड़ा जा मुहब्बत ना मचलोगे तो लुत्फ आएगा। यार गल सुनो, मुंह विचों इंज शहद लैके ना, शहद लैके इंज ते इंज ला के अपनी जुबान ते बच्चे दे मुंह विच रखना, इनू गुरती आंदे ने। पहला शहद अपनी उंगली ते लाना है, फिर उन्होंने अपनी जुबान ते लाना है, फिर बच्चे की जुबान ते रखना है। इनू गुरती आंदे ने। ते जिहड़ी इन्हां गुरती लई है ना, नबी दी जुबान नू चूस के मुहम्मद दी जुबान दा शीरा लिया है। मेरे जुमले को जाया ना करना, सारी कायनात की शहद की मक्खियां एक तरफ, मुहम्मद की जुबान का शीरा है। हाँ और पता लग गया जैसे किनू मानने हैं। चुप रहने वाले बंदे की पता होवे मैं की पे पढ़ना। जिन्हां दी तार मदीने जुड़ी है इन्हां नूं पुछो असी नौकर किन्ने दे आ, गुलाम किन्ना दे हैं। यार हजूर दी जुबान दा शीरा, हाय हाय। हुण मैं इस शीरे दी सिर्फ गल करा। ये जड़ा शीरा है मुस्तफा है दुनिया वालियो, यानी लवाबे दखन, ये ओ लवाबे दखन दुनिया वालियो। सहाबा ने आखिया सोनिया साडे कोल जड़ा कुआं पानी दा करीब है, हजूर ओदा पानी खारा है, हजूर ओदा पानी खारा है, हजूर ओदा पानी खारा कड़वा है, पीन दा काबल नहीं। मेरे नबी ने अपना लवाबे दखन सुटिया है, ओ खारे खूदा पानी मिठा हो गया है। हजूर दी जुबान ते शीरे दी गल कर रहे हैं, यानी लवाबे दखन दी गल कर रहे हैं। हजरात एक मुकाम ते जंग दे अंदर हजरत कतादा जिन जनाबे वाला चोट लग गई, अख जख्मी हो गई, ते जनाबे हजरत कतादा इंज अपना डेला अपनी तली ते रख के मुस्तफा दी बारगाह च आ गए। हजूर नू आखे आंदे ने सोनिया मेरा डेला निकल आया है। मेरे नबी ने कतादा दी अख फड़ी, अपना लबाब खड़िया ते मेरे नबी ने ओदे अख दे हल्के विच रख के डेला विच रख छड़िया। ते हजरत कतादा आंदे ने जख्मी अख जड़ी सी ओ दूजी अख नालों बहुता देखन लग पई है।
اے حضور دے لباب دی تصویر ہے، اے زبان دے شیرے دی تصویر ہے۔ حضرات توجہ تھی آجے مقام خیبر دے حضرت علی پاک نے آکھیا حضور میری آنکھاں وچ درد ہے، حضور نے لباب کٹ کے پاک علی دے اکھاں تے لایا ہے، آنکھ سے دیاب ہو گئی ہے۔ او جدو صدیق اکبر نو سپ نے ٹنگ ماریا ہے، یار نے او دوویں شیرہ ہی لایا ہے۔ اونے جناب والا لباب مصطفیٰ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان دا شیرہ، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نبی رحمت لباب دکھڑ دے اتنے کمالات نے، جتھے جتھے لگدا گیا ہے انہاں نو سیت لب دی گئی ہے، جتھے نبی دا لباب پانی چ سٹیا ہے حضرات کھارے کھو دا پانی مٹھا ہو گیا ہے۔ او حضرت جابر نے دعوت کی تھی کہ دعوت سی 1400 صحابہ دی، آپ نے جڑی عرض کی تھی وہ تو چند بندے سن، حضور 1400 لے کے ٹر گئے، نبی نے لباب دخن ہانڈی وچ سٹیا تے 1400 صحابہ کھانا کھا رہے نے۔ حضرات اے نبی دے لباب سٹن دی تے لان دی تصویر ہے تے جنہ زبان موچ پا کے شیرہ چوسے آوے گا انہاں دے وجود وچ محمد دے شیرے نے اثر کنا کیتا ہوئے گا۔ اسے واسطے گلی گلی کدار بدار کریا کریا بستی بستی اگلے بیت دی مودت دے اندر، انہ دی عقیدت دے اندر، انہ دے خلوص دے اندر، انہ دے پیار دے اندر، انہ دی محبت دے اندر این قرآن دے مطابق حضرات مودت انہ نہ رکھنی ہے۔ اسے نظریے نال میں گلی گلی کریا کریا بستی بستی اگئی دہائی دینا عظمتیں لین لے بھی بھول نہ جانا لوگو عظمتیں لین بھی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، سارے بولو ذرا عظمتیں لین بھی بھول نہ جانا، بھول نہ لین بھی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو۔ تسی بھی سارے پڑھو عظمتیں لین بھی بھول نہ جانا لوگو، عظمتیں آواز آگے جڑا نالی عظمتیں بھول نہ جانا لوگو۔ زور لاؤ بزرگ اپنی مرضی نال، جوان میری مرضی نال اچھا پڑھو عظمتیں لین بھی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، عظمتیں لین بھی بھول نہ جانا لوگو۔ حضرات توجہ دیا جائے، جنہوں نے میرے مصطفیٰ دی زبان تو لباب دخن چوسی ہے انہوں نے 4 ہستیاں نے۔ پہلی ہستی دا نام جناب مولا علی ہے۔ کی نام مولا؟ نہیں نہیں، ہاتھ تھے سینہ چوڑا صرف سنی مولا، نہیں حضبی مزہ نہیں آیا مولا، جوان بولو مولا، 5 دفعہ نالنا مولا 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 مولا۔ پہلی ہستی جناب مولا علی ہے، جنہ نے میرے نبی دی زبان نو چوسے ہے۔ میں چھٹا باز پہ کرنا دے سفر بھی سیال کوٹوں
فالیا منڈی باؤدین سرگودا چنگ روڈ تے پیر سیال دے قدمہ چ ہو کے تے تہاڈے کول آیا تھکے بھی ہاں گلے تے بھی اثرات نے پر مینوں انج پہ لگدا ہے میں بالکل ٹھیک ہاں تسی سارے تھکے ہو اے اللہ تانوں صحت دے میں تہاڈے لیے دعا کرنا اللہ تانوں تندرستی دے تانوں اللہ شفا دے آ جڑے منڈے راتی 1:30-2 بجے موبائل چلاندے رہندے نے اللہ انہاں نوں طاقت ڈبل دے یہی دعا کر سکنا کیونکہ میرے نہ تو بندہ بولے گا نا جدی اپنی طاقت محفوظ ہے اس لیے منڈے شنڈے نے اے بزرگ چنگے سن انہاں دی دور وچ کوئی موبائل نہیں سی ہوندا انہاں دیاں جوانیاں اس واسطے پاک صاف شفاف لنگ گئیاں نے اے منڈے نے ہن بولدے ہی نہیں بیچارے دال چاول تے پکے ہی لگے نے اوے اللہ دے بندے بولیا کرو نالے ذکر حسین جڑا بولے قیامت نو پوچھا جانا طاقت کتے صرف کیتی آ کئی حسین دا ذکر دا نعرہ مارن وچ ماشاءاللہ حسین یا کربلا کے شاہ حسین کربلا کے شاہ حسین آستانہ علی پور سیدہ شریف حضرات توجہ دیا جے بڑی قابل غور او دنیا والیو میرے کریم آقا دے غلاموں سنو ذرا جنہیں سب تو پہلا زبان مصطفیٰ نو چوسی ہے او دا کی نائے مولا تے جڑی دوجی ہستی ہے جنہ نبی دی زبان نو چوسی ہے او حضور دی اپنی صاحبزادی جناب سجدہ تجبہ تاخرہ زاہدہ عابدہ فاضلہ ساجدہ عالمہ معلمہ شاہدہ شاکرہ نجرہ صدیقہ عتیقہ حافظہ قاریہ سائمہ نور چشم رحمت للعالمین یعنی سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا نے جنہ میرے نبی دی زبان مقدس نو چوسی آئے حضرات کنیاں ہستیاں ہو گئیاں تو تیجی ہستی کون ہے جنہوں نبی نے امت دا سردار بنایا ہے او مولا حسن مجتبی نے جنہ نبی دی زبان تو شیرہ چوسی آئے تے چوتھا جنایا جنہیں شیرہ چوس کے دسی ہے پامیں نیزے دے چڑھا دیو قرآن پھر بھی سنا دیا گا عظمت آل نبی بھول نہ جانا منڈے بولو عظمت آل بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں اور تسی پڑھو اسی سپیکر تو منہ پیچھا کرنے ہیں تو آڈی آواز سنی ہے عظمت بھول نہ جانا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں حضرات توجہ دیا جائے ایتھے جناب والا پیر جنو گرتی دے دوے او قبیلہ پھلیا نہیں سماندہ او خاندان پھلیا نہیں سماندہ او اسامی مر جانے ساڑیاں نسلہ بھی مگرو کئی خونیاں نے قیامت تک ہر مومن دی نسل نے اینا چوہاں دے ناز کر دیاں رہنے جنہ نبی دی زبان دا شیرہ چوسیا جنہیں شاید کھادا در ہاتھ کھلا کرے شاید کھادا جناب درود پڑھ دی ہے مکھی درود پڑھ دی ہے مکھی درود پڑھ دی ہے تاں مٹھا ہوندہ ہے نہیں سمجھا تسی ہے بھی او جڑا بندہ درود تو روک دا او دا چہرہ بھی تو انہوں پتا کڈا کوڑا ہوندہ ہے
نہیں سمجھا تسی تواڈے اتوں گل لنگ گئی ہے تواڈے اتوں گل لنگ گئی ہے تانوں دے سمجھ نہیں آئی اوے شہد دی مکھی درود پڑھ دیے تاں شہد میٹھا ہے اے او دا رس تاں میٹھا درود بھیج دیے جڑے بندے درود تو منع کر دین نا انہاں دے چہرے تو غصہ بھی دستا ہے اے کچھ ہو رہے اے نمرود والے او درود والے دیا اچھا تسی سارے سیانے بندے بیٹھے ہو اللہ تانوں برکتاں دے یار جنہ قدماں نال تسی چل کے آئے ہو تانوں رب لکھاں نہیں کروڑاں نہیں ارباں نہیں اینیاں نیکیاں دے وے قیامت والے دن پھر آپ ہی آکھے موت دے ہی اینیاں چھڑیاں سن ہونے نہ جنت وچ جانا ہے واپس جاؤ تے انیاں نیکیاں اللہ اور عطا فرمائے اچھا یار جڑے بندے نے شہد کھادا ہے وہ آندا ہے بڑا مزہ آیا ہے تانوں تو ویسے خالص نہیں لبدا جے منڈا ایک مولوی بنا لو تے 15-20 بندے تاریخ لین آن ایک تے وچ خالص لے کے آ ہی جاندا جے یا ہے سبحان اللہ ایتھے میں رہن دیتا پیرا میں رات کوٹ چھڑے ہے سبحان اللہ وہ کوئی 2-4 جدو ہوندے نے کوئی نہ کوئی لے کے تے ہوندے میں ویکھو نا مسیتے ہی آیا ہی میں تقریر کیتی بھی نہیں تے تحفے پہلا اے ہوندے ہزار مینوں تحفہ مل گیا ہے حاجی ارشد صاحب نے ہیں ماشاءاللہ تحفہ لگ گیا سبحان اللہ مہربانی جناب شکریہ او بھائی جی شہد کھا کے آندے نے بڑا مزیدار ہے مینوں دسیا جو ہے جدو پاک علی تے پاک زہرا تے پاک حسن تے پاک حسین نے نبی دی زبان چوسی ہونی ہے شہد کی چیز ہے شہد تے تاں میٹھا ہوندا ہے او دا رس تاں میٹھا ہوندا ہے او سونے تے درود بھیج دی ہے تے جدے اُتے درود بھیجنا ہے او دی زبان ہی کوئی چوسے ہائے ہائے اللہ اکبر کبیرہ ہن سنو ذرا کائنات والیو توجہ دیا جے ہن اما عائشہ دا میں بیان پڑھنے تے مچل جانا ہے ہائے اے مسلماناں دی ماں ہے کنہ دی ماں ہے سارے بولو کنہ دی ماں ہے مسلماناں دی ماں ہے مسلماناں دی ماں ہے تے مسلماناں دی ماں اما عائشہ صدیقہ کائنات آندیاں نے اے جڑی لالاں دی جوڑی ہے کون حسن دے حسین یعنی کہ زہرا و علی دی جوڑی لالاں دی اچھی بولو لالاں دی اچھا یار ویسے کئی بندے جوڑی نے بھی برداشت نہیں کر سکتے ہیں وہ بدبخت نے جڑے جوڑی نو برداشت نہ کرن خوش بخت نے جڑے جوڑی ویکھ کے کہن سبحان اللہ ماشاءاللہ اما عائشہ صدیقہ کائنات آپ آندیاں نے اے جیڑی لالاں دی جوڑی ہے انہاں دوواں نو کٹھیاں کر دیو یعنی حسن تے حسین نو جمع کر دیو انہاں دوواں نو کٹھیاں کر کے دیکھیے اما کہندی ہے میرے محمد دی تصویر نظر آوندی ہے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں جوان تہاڈی آواز سننا چاہنا مجمع دی آواز آوے سپیکر میرے کولے میں چاہنا میں مائک پیشا کراں تہاڈی آواز سنا عظمت آل نبی عظمت آل نبی اما عائشہ صدیقہ کائنات آپ آندیاں نے اے حسن و حسین تو نہیں کٹھے بہ جان اے صرف ہم عائشہ ہی نہیں کہہ رہی ہیں بلکہ جناب ابو بکر بھی یہ ہوئی آندے نے جناب عمر بھی یہ ہوئی آندے نے جناب عثمان بھی یہ ہوئی آندے نے حیدر کرار بھی یہ ہوئی آندے نے اے دوویں جڑے نے اے سونے آقا دی تصویر نے بلکہ میرے نبی نے آپ آکھیا ہے سر دیاں والاں تو لے کے سینے تک حسن جڑے ہم شکل مصطفیٰ
تے سینے تو لے کے پیراں تک چال رفتار حسین دی میرے مصطفیٰ والی ہے اسی تے انہاں دے نوکراں اسی تے انہاں دے کمیاں اسی تے انہاں دے غلاماں الحمدللہ اسی جناب حسن مجتبیٰ دے کمی الحمدللہ اسی سید حسین دے بھی کمی اے او تے بڑیاں اعلیٰ ہستیاں نے اسی تے انہاں دی نسل دے بھی کمیاں اسی شہیداں دے نوکراں اس واسطے گلی گلی بازار بازار کریا کریا بستی بستی میں دہائی دے کے آنا آہل زغرا کا میں نوکر ہوں لوگوں آہل زغرا کا میں نوکر ہوں لوگوں مرنے کے بعد بھی زندہ رہوں گا مرنے کے بعد بھی زندہ رہوں گا لوگوں مرنے کے بعد بھی زندہ رہوں میں رہوں گا مرنے کے بعد بھی زندہ رہوں گا لوگوں تسی پڑھو عظمت آل نبی بھول نہ جانا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں ایک دفعہ زور لاؤ پھر اگے چلیے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا اللہ اکبر کبیرہ امام علی مقام کربلا دے اندر نے کربلا چوں امام علی مقام نے ایک اپنے دوست نو خط لکھیا جنوں خط لکھیا نا وہ مولا علی پاک دے قریبی ساتھیاں وچوں سی تو شاید نہ یاد ہوئے صدقے حبیب ابن مظاہر امام نے خط لکھیا میں کربلا آیا دشمنہ دے گھیرے نے مینوں گھیر لیا ہے دشمنہ مینوں گھیر لیا ہے حبیب ابن مظاہر ہو سکتا ہے تو جلدی کربلا آ جا حبیب ابن مظاہر اپنے گھر کے اندر موجود ہے بار دروازہ کھڑ گیا ہے آواز دیتی کون ہے تے باہروں بندہ پتہ کی آندا ہے میں حسین ابن علی دا نوکر مختلف روایات نے گھر بیٹھے سن یا کھانا پہ کھاندے سن یا پانی پہ پیندے سن جو بھی ہاتھ وچ ایسی تھلے رکھ دیتا اٹھ کے کھلو گئے تے باہر آئے تے آ کے سب تو پہلا ہاتھ چومے کاستے ہاتھ چوم کے آندا ایک دفعہ پھر دس کون ہے آندا میں حسین دا نوکر حسین ابن علی دا نوکر کنے کلیا ہے آندا مولا حسین کلیا ہے حبیب ابن مظاہر نے پھر ہاتھ چومے محبت کی تھی فرمایا دس انج ہاتھ بنے میرے مالکہ نے تینوں کیوں کلیا ہے تیرے چہرے دی اثرات پہ دس دینے کوئی غم ہے انہیں ایک چٹھی کٹی حبیب ابن مظاہر نے دیتی انہیں کھولی اتے سلام لکھے اگے انہی گل لکھی ہے اگر میسر ہوئے تے آ جائیں اسی کربلا وچ دشمنہ دے گھیرے وچ داستان سنائی قاصد نے حبیب ابن مظاہر کھلو کے روندا رہا جو ہو سکتا سی خدمت خاطر وہ کی تھی قاصد ٹر گیا حبیب ابن مظاہر اندر آیا تو انہیں پوچھا بچیاں نو ماں کتھے تواڈی سامنے آئی گل سنائی آقا حسین اس وقت کربلا دے اندر دشمنہ دے گھیرے وچ نے تے مینوں بلا رہے نے تے بیوی دا امتحان لین واسطے حبیب ابن مظاہر ایک گفتگو کر رہا ہے تے بیوی اگوں کی آندی ہے پھر تواڈا کی ارادہ ہے
حبیب ابن مظاہر آندے نے 70 سال تو اتنے عمر ہو گئی ہے، لڑن دی تے طاقت نہیں، تے میں انہوں تے جا کے کی کرنا ہے؟ تے حبیب ابن مظاہر دی بیوی پچھاٹی اندروں چادر لین ٹر گئی، وڈی چادر برکھا، حبیب ابن مظاہر دی بیوی اندروں برکھا پہن کے چادر لے کے آ گئی، حبیب پوچھدا ہے کدھر؟ آندی ہے تسی تے بڈھے ہو گئے ہو، نہیں جانا تے نہ جاؤ، میں اوتھے چلی ہاں کیونکہ اوتھے فاطمہ دی دھی زینب تے ہے نا۔ میں سجدہ زینب دے کسے کام آ سکا، میں بی بی زینب دے کسے کام آ سکا، اللہ اکبر کبیرہ، سجدہ زینب دے کسے کام آ سکا۔ اوے لوگوں ذرا توجہ دیا جے، بڑی قابل غور حبیب ابن مظاہر آندا ہے میں تے تیرا امتحان لے رہا سا، چل تو بھی چلنا ہے میں بھی چلنا ہے، اسی تے پاکاں دے نوکراں آل زہرا کا میں نوکر ہوں، لوگوں مرنے کے بعد بھی زندہ رہوں گا، لوگوں آج حبیب ابن مظاہر کتھے وے، ذکر کتھے وے، مرنے کے بعد بھی زندہ رہوں گا، لوگوں مرنے کے بعد بھی زندہ رہوں گا، لوگوں او حبیب ابن مظاہر دی بیوی نال آ رہی ہے، رستے چکی آمی ہے، جلدی جلدی نہ سواری نہ ٹورو، جلدی چلے، پتہ نہیں سجدہ زینب دا کی حال ہونے او دے بھرانو دشمنہ نے چند دن پہلا میں ایک ویڈیو پہ بھیجنا سا، اسلام آباد پولیس والے نے گڈی نو روکیا، کوئی چلان چلون کرن لگا سی، حالات ماڑے لوکاں دے کوئی نہیں دے ہوئے نے، مہران کار سی، وہ روکیا تے صحیح، اوتھے کوئی گل ود گئی، وہ پھڑ کے تو انہیں ایک دو تھپا ماریا، بی بی وچوں باہر آئی، وہ بول کے پتہ کی آندی ہے ہوں نہ ماریا جے، میں دی پہنا میرے سامنے نہ ماریا جے، میں دی پہنا سر آپ نہ کچھ، وہ ہاتھ بننے بچی بی بی ہاتھ بننے، پولیس والے دے گئے، اے ویڈیو بنن رہی ہے، میں پیغام کر لانگا جتھے جتھے کوئی محکمہ پولیس والا میرا سنے گا، اور تسی بھی مسلمان ہو، سرکار دے غلام ہو، جتھے تیاں پہنا آ جان درگزر کر دیا کرو، درگزر کر دیا کرو، جان دیا کرو، آکھیا کرو ٹھیک ہے ساڑی بھی بیٹی ہے ساڑی بھی بہن ہے، درگزر کر دیا کرو۔ بس منوں اوتھے جدو میں او ویڈیو پہ وینا سا تے میری ڈائریکٹ نظر کربلا وال گئی، خیال گیا کربلا وال، ایتھے تے جناب والا صرف قانون دی پاسداری کران واسطے انہیں گل کی تھی تے گل پاتی گئی، ایک دو تھپا بچ گیا تے بچی آندی ہے میں بہنا میرے سامنے نہ مارو، تے ذرا اس زینب دا بھی خیال کریا جائے جدیاں آنکھاں دے سامنے سید حسین دی گردن تے خنجر چلایا ہونا۔ سجدہ زینب تے کی بیتی ہونی ہے جدو سجدہ دے پتر امن محمد ذبح ہوئے ہونگے، سجدہ زینب تے کی بیتی ہونی ہے جدو حضرت علی اکبر تے تیر برسے ہونے، سجدہ زینب تے کی بیتی ہونی ہے امام قاسم تے جدو تیر برسے ہونگے، سجدہ تے کی بیتی ہونی ہے۔ حضرات توجہ دیا جائے، اوہ خوش نصیب ہو جڑے آج ذکر حسین سنن آئے ہو تے جنہ دی اکھ وچ امسو آ گئے نے، اے غم حسین وچ جڑی ہم سنے انہاں دا مول بڑا پینا دنیا تے بھی قبر وچ بھی حشر وچ بھی۔ سنو یارو حضرات او
हबीब इब्ने मुज़ैर दी बीवी सैयदा ज़ैनब दे कदमां च पहुंच के आंदी है, गुलामां नूं आवाज़ तुसां मारी है, असी जाना देन लई हाज़र हो गए। असी तो कमी हाँ, नौकर हाँ, गुलाम हाँ। मैं तो वैसे ही गली गली करिया बस्ती बस्ती दुहाई देखिया ना। घर कोई पूछे बता सुनी तेरा तारुफ क्या है। घर कोई पूछे बता सुनी तेरा तारुफ क्या है। एक कोई तारुफ है मैं गदाए दर ज़हरा हूँ बताना लोगों, मैं गदाए दर ज़हरा, मैं गदाए दर ज़हरा हूँ बताना लोगों। सारे कह लो वो मैं गदाए दर ज़हरा, मैं दर ज़हरा हूँ बताना लोगों। आखो सारे मैं गदाए दर ज़हरा हूँ बताना लोगों। मैं गदाए दर ज़हरा हूँ बताना लोगों। अज़मत आले नबी भूल न जाना। ओए दुनिया वाले आओ ये फिर करबला दी धरती होवे जिदे उत्ते वाखद कलबी भी गए ने, जाबरी शहजादे भी शहीद होए ने, हजरत गिरामी हजरत हंजला ते होर भी गए ने, अपनी जाना दे नजराने दिते ने। सैयदा ज़ैनब दे नन्हे लाल भी ओए 3 दिन दे तरखाए सैयद होइयां सब दियां खुश्क जुबाना, फिर भी वद वद जाना दितियां ओ गाजियां शेर जवाना। हजरात ना भुख दी तलब है, ना कोई रोटी दी तलब है, ना कोई प्यास दी तलब है। कैसे साबर लोग हैं ओए दुनिया वालियों जिन्होंने पहले ही 3 दिन फाके कटन की आदत पई हुई है। उन्होंने करबला दे अंदर इम्तिहान बड़ा आसानी दिता है। मैनू रब्बे काबा दी कसम है मैं जिन्नियां किताबां करबला दे हवाले नाल पढ़िया ने एक मुकाम ते भी नहीं पढ़िया कि सैयद हुसैन दे चेहरे ते कोई परेशानी आई होवे, कोई मलाल आई होवे। सैयद हुसैन ने अपनी बहन नाल गुफ्तगू कर दिया, एक कोई जवाब दिता है मेरे अल्लाह दी रज़ा है। पुत्रा नाल गुफ्तगू कर दिया, एक कोई जवाब दिता है मेरे अल्लाह दी रज़ा है। वीरा नाल गुफ्तगू कर दिया, इमाम ने जवाब दिता है अल्लाह दी रज़ा है। होर ने राह रोकिया, मेरे इमाम ने फरमाया होर मेरे अल्लाह दी रज़ा है। ओए दुनिया वालियों अमर इब्न साद सामने आया, मेरे इमाम ने आखिया अल्लाह दी रज़ा है। ओए मेरा इमाम दी अल्लाह दी रज़ा ते राजी है। हर मुकाम ते हर लम्हे ते अल्लाह दी रज़ा, अल्लाह दी रज़ा, अल्लाह दी रज़ा दा ऐलान हो रहा है। ओए दुनिया वालियों इमाम ने पर मला आखिया बस एक कोई शर्त है, नाने दा दीन रह जाए, ओदी आन रह जाए, ओदी शान रह जाए, लुटी जाए भावें चौकज हुसैन दी पर नाने दा जिंदा इस्लाम रह जाए। आखिरी गल कर रहा तवज्जो दे आज बस। मैं एज ए खतीब एज ए मेहमान तुहाडे कोल आया हूं। मेरा इश्तिहार लगा है, फ्लैक्स लगी है, तस्वीर लगी है। जिन्होंने मेरे नाम का नहीं पता फोटो का पता है, कईयां नूं नाम का भी पता है। मैं आया तुसी सारे बंदे बैठे हो, इश्तिहार भी तुस आप ही छपवाए हो, फ्लैक्सां भी आप ही लाइया हो, स्टेज भी मेरे वास्ते लाया होवे, स्पीकर भी मेरे वास्ते लाया होवे, गलियां बाजारां च लोकां दी गैदरिंग भी मेरी वास्ते होवे, ते जदों मैं आवां तो तुसी मेरे वाल तवज्जो ही ना दिओ। तो मेरे दिल विच ख्याल आएगा नहीं मैं गल बड़ी अहम कर रहा, नहीं गल कुछ होर कर रहा, करबला ते पहुँचना चाहना, मैं बड़ी दूर की गल कर रहा, तुसी मेरे वाल तवज्जो ही ना दिओ। तो मैं कहना कैसे इंसान ने
بلایا بھی آپ ہی تے توجہ بھی کوئی نہ، انہاں تو وڈے تے ظالم ہی کوئی نہیں، اینا مجمع اننے بندے نے تے توجہ میرے وال کوئی نہیں۔ ذرا کوفیاں نو پوچھیا جے بلایا بھی آپ ہی جے، بلایا بھی آپ ہی جے تے توجہ بھی نہیں جے کیتی تے پھر تسی مارن وچ پورے نال نہیں آندے نے نہیں، وہ تے کوفے چ فوج آئی سی، یزید دی فوج سی، سپہ سالار لے کے آئے نے 20,000 دا لشکر، تے تسی کوفے والے کھلو ہی جاندے، پتہ تے لگدا علی دے منن والے کھلوتے نے۔ وہ جماعت ہے نا نہیں میں لینا، صرف میں گل پہ کرنا، پتہ تے لگدا تہاڈا کھلوتے تے آو نا، تسی تے کھلوتے بھی نہیں تے مروان وچ پورا حق ہے، جے کھلون جو کہ نہیں سو تے بلایا جے کیوں؟ وہ بھائی جی تسی جو میرا استقبال کرن جو گے نہیں، میری تقریر سنن جو گے نہیں، مینوں کھانا کھوان جو گے نہیں، مینوں ٹورن جو گے نہیں، مینوں بٹھان جو گے نہیں، مینوں برداشت کرن جو گے نہیں، تے تساں مینوں بلایا کیوں؟ میں میرا اعتراض ہے کہ نہیں ہے؟ اوے بلایا بھی آپ ہی ہوے مولا حسین نو تے آپ ہی بلا کے تے تسی بے وفائی کرو، یہ کوئی اچھی علامت ہے؟ بس جتھے میں تانوں پہنچانا چاہنا نہ سنیا جے، سارا کنبہ قبیلہ شہید افراد، خواتین خیمے وچ نے، بیمار علی اکبر ہے، بیمار زین العابدین ہے کہ صرف حضرت حسن مسنن انہوں نے ماموں زخمی حالت وچ لے کے نکل گئے سن، لیکن ان توجہ دیا جائے چاہتے سن یہ بچ جائے تاکہ امام حسن دی نسل چلتی رہے۔ امام تیاری کی تھی، میں ساریاں گلاں چھڈ رہا، بہن نال گفتگو، بیویاں نال گفتگو، بیٹے نال گفتگو ساری چھڈ گیا۔ امام سواری تے سوار ہو کے آئے، تمام حجت واسطے خطبہ دیتا، میں جڑا لفظ کتاب چو پڑھیا میں صرف اتھے تانوں لے آن لگا۔ امام نے خطبہ دیندیاں اے جڑا جملہ بولیا نا، میں ایک جملہ پڑھ کے ساری رات پہلی دفعہ جدو میں پڑھیا میں روندا رہا، ساری رات روندا رہا، میں نیندر نہیں پئی، فجر تو بعد بھی کئی گھنٹے میں سوچ دے رہا یار کیسی گل ہے، یہ جملہ میں تہاڈا نظر کرن لگا۔ امام علی مقام نے دوران خطبہ تمام حجت دا جڑا خطبہ دیتا ہے، امام نے فرمایا اوے میرے ول ویکھو میں حسین ابن علی ہاں، اوے میں او حسین ہاں جن نے تواڈے رسول دی زبان چوسی ہے، اوے میں او حسین ہاں جدے تو بغیر میری ماں فاطمہ کھانا نہیں سی کھاندی، آندی سی میرا حسین دسترخوان تے نہیں آیا، حسین آئے گا میں کھانا میں کیویں شہادت بڑا میاں صاحب آندے سن، شہادت بیان کرے آ جائے، اوہ میرے بس دی گل ہی نہیں، کیویں بڑا جنو آ کے اپنا تعارف کرانا پہ گیا ہے، اوہ جدی ساری کائنات غلام ہے، اج کوفیاں جو کھلو کے آندہ ہے، اوہ میرے وال ویکھو جس رسول دا تسی کلمہ پڑھ دے ہو، میں او دے کندیاں تے چڑھ کے کھیڑ دا رہا ہوا، میں انہاں دے سینے دے چڑھ کے بیٹھا رہا ہوا، میں کھیڑ دا رہا ہوا، میں کندیاں تے چڑھ کے مدینے دیاں گلیاں دی سیر 7 سال میں تواڈے رسول دے کندیاں تے چڑھ کے مدینے دیاں گلیاں دی سیر کیتی ہے، آواز آئی حسین تقریر نہیں سننی، یا بائت کر لے یا جان دین واسطے تیار ہو جا، آواز آئی حسین یہ جان بڑی چیز ہے، یہ جان بچا لو، امام نے جواب دیتا حسین کو حکم ہے اسلام بچا لو، واہ حسین دشت بلا کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا، واہ حسین تو نے مرنے کو جینا بنا دیا۔ اللہ تعالیٰ میری تواڈی سب دی حاضری قبول فرمائے، وما علینا الا البلاغ المبین۔ کھڑے ہو کے سارے سلام پڑھو۔ مصطفیٰ جان